اہل سنت جوانوں کدی سوچیا نے اے لاہور علی قبر پاک اے منصوب علی بادشاہ دی بیٹی نال ورنہ تحقیق علماء دی ریسرچر نے ڈن کیتا ہے کہ اے بی بی ہے واقعہ ہررا وچوں وہڑے رسول وچوں نکلی ہوئی وہڑے بطول وچوں ٹری ہوئی بی بی اے حضرت ابوالفضل العباس دی بہنے اے دھی مولا علی دیے ایسے کلان دے اندر ایسے تواڈے پنڈ دے اندر میں کسے بزرگ نو آکھاں جی مینوں آؤ اپنا مصلا وکھاؤ ہکو جاؤ تے قبراں سن ڈھیر ہوئے تے کسے دا نانکا دادکا دوئے پنڈے چوے تو ناندا بھی مصلا قبراں دا اوتھے جوڑا ہے کدی وکھرا بہ کے سوچ تے صحیح جنہاں دی اللہ اتنی عزت کیتی ہے اس دی دھی لاہور وچ کیویں دفن ہو گئی ہائے کرنا لیا تے ایک لاہور ایک شام ہائے کرنا لیا تے زہرا دی قبر دا نشان ہی نہیں لگدا